الله أكبر. الله أكبر. الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدًا رسول الله. أشهد أن محمدًا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر. الله أكبر. لا إله إلا الله.
السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد يا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وتولى عنهم وقال يا أسفا على يوسف وابيضت عيناه من الحزن فهو كظيم قالوا تالله تفتأ تذكر يوسف حتى تكون هرزا أو تكون من الهالكين قال إنما أشكو بثي وحزني إلى الله وأعلم من الله ما لا تعلمون صدق اللہ۔ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک، درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے۔ حضرات
رمضان المبارک دا آخری جمعہ ادا کرنے واسطے اسی اللہ دے گھر دے اندر جمع ہوئے ہیں۔ اللہ پاک ساڑھے اس رمضان نو اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ اللہ جو کچھ کرنا چاہیے سی، جویں اس مہمان دی عزت کرن دا حق سی، اسی نکمے، اسی گناہگار، اسی دنیا دار، اسی پاپی، اللہ تیرے مہمان دی اونج عزت نہیں کر سکے۔ اللہ تو پھر بھی سانو معاف کر دے۔ اللہ اس رمضان نو ساڑی مغفرت اور بخشش دا ذریعہ بنا دے۔ اللہ سانو ساریاں نو اس رمضان وچ نام لے کے اللہ جہنم تو آزاد کر دے۔ اللہ سانو ساریاں نو جنت دے حقدار بنا دے۔ اللہ دی رحمت ہے، اللہ دا فضل ہے کہ اسی جمعۃ الوداع پڑھنے واسطے آئے ہیں، اور جمعہ شروع ہون تو پہلوں اللہ دا گھر اللہ دی مخلوق نال بھر چکے آئے۔ اتلیاں منزلہ خواتین نال اور مسجد اللہ دے بندیاں نال۔ اللہ انہاں دا شوق، انہاں دی محبت قبول فرما۔ اللہ جے تھے فیصل آباد دے اندر تاج کلونی دی رحمانیہ مسجد دے اندر ایڈے شوق نال محبت نال جمعہ پڑھن آندے نے، اللہ انہاں دا شوق قبول فرما۔ اللہ انہاں نو بیت اللہ دے جمعے نصیب فرما۔ اللہ انہاں نو مسجد نبوی دے جمعے نصیب فرما۔ اللہ انہاں دے شوق دا مول پا دے۔ انہاں نو ایتھے جمعہ پڑھن دا شوق ہے، اللہ انہاں نو مکے مدینے دے جمعے عطا کر دے۔ اللہ جڑے تیرے بندے تیرے اس گھر نال اور تیرے بندیاں نال محبت کردے نے، اللہ تو انہاں تے راضی ہو جا۔ اللہ جنہاں تیرا ایک گھر بنایا ہے، دیاں بنیاداں رکھیاں نے، اللہ جے عظیم الشان محل بن گیا ہے اور ایک آباد گلستان بن گیا ہے، لیکن او بزرگ جنہاں ویرانے دے اندر اتھے بنیاداں رکھیاں، آغاز کیتا، اور آج دے دن دیاں بہاراں وہ اپنی اکھاں نال ویکھ تے نہیں سکے، لیکن یقیناً اے جنیاں بہاراں نے اے انہاں بزرگاں دے خلوص اور انہاں دیاں دعاواں دا نتیجہ ہے۔ اللہ تو انہاں دے جنت محل بنا دے۔ اللہ انہاں دے درجات بلند کر دے۔ اللہ جڑے انہوں آباد کرنا چاہتے نے، انہوں آباد ویکھنا چاہتے نے، ادھی آبادی واسطے تعامل کرتے نے، تعامل نہیں کر سکتے، تیرے کو دعاواں کرتے نے، محنتاں کاوشاں کرتے نے، اللہ تو انہاں دے گھرانوں آباد کر دے۔ اللہ پتہ نہیں پھر اے بہاراں نصیب ہونیاں نے کہ نہیں۔ اللہ جڑے ساڑے پیارے، ساڑے قریبی، جنہ دے والدین، جنہ دے عزیز و اقارب دنیا تو چلے گئے، اللہ سب دی مغفرت فرما۔ اللہ انہاں نو بھی معاف کر دے، سانو بھی معاف کر دے۔ اللہ سانو انہاں دا صدقہ جاریہ بنا دے۔ اللہ ساڑیاں اولاداں نو نیک بنا دے، ساڑا صدقہ جاریہ بنا دے۔ میں انشاءاللہ چند گزارشات جدائی دے غماں دے حوالے نال پیش کرنا چاہنا، چونکہ رمضان دا آخری جمعہ نا یہ بھی ایک جدائی دا منظر ہوتا ہے۔ میں قرآن پاک دے وچوں جو مقام تواڈے سامنے پڑھیا ہے، یہ دے اندر اللہ پاک نے اپنے محبوب نبی، پیارے نبی حضرت یعقوب علیہ السلام انہاں دے غماں دا ذکر کیتا ہے۔ حضرت یعقوب علیہ السلام نو اتنے غم آئے
اور غم کدا غم ہے؟ اولاد دا غم ہے، بیٹے دا غم ہے، او دی جدائی دا غم ہے، او دی محبت دا غم ہے۔ غم دے اندر اینے نڈال تے پریشان ہوئے کہ رو رو کے اپنیاں اکھاں دی بینائی گوا بیٹھے۔ اتنے غم اور پریشانی دے باوجود شکوہ تے شکایت کدے اگے؟ اے جڑے واقعات ہوندے نے نا انبیاء دے اور صحابہ کرام دے، اے سنن سنان دا اے مقصد ہوندا ہے کہ اسی انہاں دیاں زندگیاں تو سبق حاصل کریے، اسی انہاں تو درس اور نصیحت حاصل کریے، ساڑھے تے بھی ایہو جہا موقع بن جائے تے ساڑھے واسطے سبق کیے۔ حضرت یعقوب علیہ السلام اتنے غمگین اور پریشان نے تے غم دا دورانیہ لمبا کنا ہے، روندیاں روندیاں 40 سال ہی گزر گئے، اکھاں سفید ہو گئیاں، اینا غم۔ بیٹے لڑدے نے کہ ابا جی بس کرو، ہن اس غم دے وچوں کی کڈنا جے، لیکن حضرت یعقوب علیہ السلام دے شکوے شکایتاں انج کہہ لو فریاداں دل دے دکھڑے کدے اگے نے؟ اللہ پاک نے فرمایا وَتَوَلَّى عَنْهُمْ وَقَالَ يَا أَسَفَىٰ عَلَىٰ يُوسُفَ وَابْيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ فَهُوَ كَظِيمٌ قَالُوا تَاللَّهِ تَفْتَحُ تَذْكُرُ يُوسُفَ حَتَّىٰ تَكُونَ هَرَزًا أَوْ تَكُونَ من الحالقین قال انما اشکو بثی وحزنی الی اللہ وعالم من اللہ ما لا تعلمون۔ اللہ پاک نے فرمایا حضرت یوسف علیہ السلام تے غم پہنچے، کادے غم؟ جدائی تے غم۔ جدائی کی دیئے اپنے بیٹے دی لختے جگر دی، اپنے بیٹے دی جدائی دا غم پہنچے آئے۔ حضرت یعقوب علیہ السلام انہیں پریشان ہوئے، حضرت یوسف دا نام لے لے کے ہائے یوسف ہائے یوسف وَابْيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ فَهُوَ كَظِيمٌ۔ اللہ پاک نے فرمایا یوسف علیہ السلام دی جدائی دے غم دے اندر رو رو کے نبی یعقوب دیاں اکھاں سفید ہو گئیاں۔ بیٹے کہنے لگے قالوا تَاللَّهِ تَفْتَحُ تَذْكُرُ يُوسُفَ حَتَّىٰ تَكُونَ هَرَزًا أَوْ تَكُونَ من الحالقین۔ ابا جی سانو لگدا ہے تسی یوسف دی جدائی دے غم وچ رو رو کے اپنے آپ نو ہلاک کر لینا ہے۔ ہائے میرے اللہ، حضرت یعقوب علیہ السلام کہنے لگے پترو اس جدائی دا جتنا غم میرے اتے وے، جتنے غم دے پہاڑ میرے اتے ٹوٹے نے، ہائے میرے اللہ جدائی دے غم بیان کر لینا سوکھا ہے، سن لینا سوکھا ہے، لیکن کدی او دا دل پھولو جدے اتے پہاڑ ٹوٹے ہون۔ ہائے میرے اللہ، حضرت یعقوب علیہ السلام کی کہندے نے پترو میرا ایمان تے عقیدہ کیے، میرا موقف تے منہج کیے، میں اللہ دی رضا واسطے صبر کرنا تے اللہ دی ذات نالی گلے شکوے کرنا۔ میریاں مصیبتاں ٹالن والا کون ہے؟ قال انما اشکو بثی وحزنی الی اللہ وعالم من اللہ ما لا تعلمون۔
حضرت یوسف علیہ السلام نے اپنے دل دا حال بھولیا کدے اگے اللہ کے کنڈی مار لئی دروازہ بند کر لیا کلے ہو کے بہ گئے کہنے لگے یا اللہ ہن تے میرے اپنے بھی کہنے لگ پے نے بس کر دے پر تینوں پتہ ہے میں کیویں بس کراں مر جان بندہ ہتھیں دفن کر لوے صبر آ جاندا ہے دور گیا دی جدائی دے غم برداشت نہیں ہوندے اللہ تو ہی آسانیاں کر دے اللہ پاک نال دل دے حال بولے پھر اللہ پاک نے رحمتاں کیتیاں 40 سالاں دے وچڑے یوسف نو یعقوب دے نال ملا دتا سی میں قربان جاواں سنتیاں نال جدائی برداشت کرنا کوئی سوکھی گل نہیں آسان کم نہیں ایہو جہا موقع بن جائے تے صبر کرنا ہے تے اللہ دی ذات دے سامنے دل کھولنا ہے سننا تیاں نال تواڈے تے میرے مرشد پاک تے پوری کائنات دے سردار حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکہ معظمہ دے اندر پیدا ہوئے نے ایتے ہی بچپن گزارے آئے لڑکپن گزارے آئے مکے دیاں گلیاں وچ کھیڑ دے رہے ایتے ہی کھیڑ دے جوان ہو گئے ایتے ہی شادی ہوئی تے ایتے ہی بچے ہوئے مکے دیاں گلیاں دے اندر ہی آپ دے وال چٹے ہون لگ پئے جتھے بندہ رہندا ہوئے جتھے وقت گزریا ہوئے اوتھوں دیاں محبتاں دل وچ رچ بس جاندیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بھی انج دی کفیت ہے پر جدوں اللہ پاک دی طرفوں حکم آ گیا وحی آ گئی اللہ پاک نے آپ نو مقام نبوت عطا کر دیتا مکے والیاں نے آپ دا رہنا مشکل کر دیتا آپ نو پریشان کیتا تنگ کیتا تشدد کیتے ستم کیتے نبی پاک صلی اللہ علیہ وسلم مجبور ہو گئے مکے رہنا مشکل ہو گیا اللہ پاک نے فرمایا محبوب جی مکہ چھڑ دیو ہجرت کر جاؤ جتے رہنا ہی مشکل ہو گیا ہے مکے والے اس حد تک پہنچ گئے کہ نعوذ باللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ہی قتل کرن دا منصوبہ بنا لیا اللہ پاک نے فرمایا وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ او یقتلوکا او یخرجوکا ویمکرون ویمکر اللہ واللہ خیر الماکرین اللہ پاک نے فرمایا ایتھوں تک معاملات پہنچ گئے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو نعوذ باللہ قتل کرن دے پروگرام بن گئے نعوذ باللہ آپ نو شہید کرن دے ارادے ہو گئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا بھروسہ کرے دے وے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے شکوے اللہ دے اگے یا اللہ اے کی بنیا ہائے اللہ اے میرے رشتہ دار تے میرے قریبی تے میرے شہر دے میرے علاقے دے مکے والے یا اللہ میرا جینا ہی مشکل کر دے پہنے اللہ پاک نے حکم دیتا پیاریا تو انج کر مکہ چھڑ کے چلا جا اے علاقہ ہی چھڑ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں مکہ چھڑن لگے اللہ دی قسمیں اپنا دیس چھڑنا بھی بڑا اوکھا ہوندا ہے اپنا وطن چھڑنا بھی بڑا اوکھا ہوندا ہے تے جنہ گلیاں جو بچہ بچپنے دے اندر کھیلدا رہیا ہوئے انہاں گلیاں نال بھی محبت ہو جاندی ہے انہاں گلیاں دے ککھاں نال بھی پیار ہو جاندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم مکہ چھڑن لگے تے کفیت کیے ہائے میرے اللہ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم مکیوں کیویں نکل دے پہنے اور رو رو کے ودیا ہویا نبی حقانی جے
رو رو کے ودیا ہویا نبی حقانی جے چومدا صدیق مڑ مڑ سونی پشانی جے میں ماپے قربان کراں کیوں لائی حیرانی جے ہندا اے قویلا ہن نہیں سات تخیر دی جوگ وسیندی ڈٹی نبی پاک صلی اللہ علیہ وسلم مکہ چھڑ رہے نے تے مکے دی جدائی دے غم کیسے نے کعبے وال ہجروں ڈٹھا نبی ربانے نے لے رب دیا کرا ایتھوں میرے کوچ چلانے نے مکے دے وچ زنانیاں تے بال ایانے نے کافراں دے کفر پیتی رات سریر دی جوگ وسیندی ڈٹھی جگاں دے پیر دی جوگ وسیندی ڈٹھی چاہتا سی دل ایتھے پڑھدا نمازاں میں پاک خدا دے اگے کردا نیازاں میں لوکاں دے کنی پاؤندا نیک آوازاں میں پر تیری اولاد نہیں نیک خمیر دی جوگ وسیندی ڈٹھی مڑ مڑ پہ ویکھن نالے ہنجواں نے کیریاں اللہ نے چک لیاں ایتھوں رزق دیاں ٹیریاں ہن کرسا نہ کرسا پھر زیارتاں میں تیریاں رب نو معلوم ساری بات تقدیر دی جوگ وسیندی ڈٹھی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مکہ چھڑے آئے تے مکے دی جدائی دا غم اتنا غم کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم مکہ چھڑنوں جی نہیں کرتا پیر اگے نو پڑ دینے تے مڑ مڑ کے پشانوں ویندے نے اللہ دے حکم نال مکہ چھڑ کے چلے گئے صبر کیتا تے اپنے دل دے حال رب گئی بھولے 8 سال دے عرصے تو بعد اللہ پاک نے مکہ فتح کر کے نبی پاک نو فاتح بنا دیتا میں قربان جاواں سننا تے آمنال عرض کرن دا مقصد کیے جدائی دے غم جدائی دے دکڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے اندر کھجور دے سکے تڑے دے نال ٹیک لگا کے خطبہ ارشاد فرمایا کر دے سی نبی پاک صلی اللہ علیہ وسلم کھجور دے سکے تڑے دے پاس کھڑے ہو کے دی ٹیک نال خطبہ ارشاد فرمان دے ایک دن مدینے دی ایک عورت نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ حاضر ہوئی عرض کر دی محبوب جی اگر تہاڈی اجازت ہووے میں تانوں خطبے واسطے لکڑی دا سونا جہا ممبر بنا دیاں مسجد دی خدمت واسطے کون آیا عورتاں کدی بھی کسے میدان چ بھی مرداں نالوں پیچھے نہیں رہیاں انہاں دا حصہ برابر ہوندا ہے بلکہ بڑھ کے ہوندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مسجد نبوی واسطے ممبر جدے تے آپ کھڑے ہو کے خطبہ ارشاد فرماندے رہے کنے بنا کے دیتا عورت نے تسی ہن بھی ویکھ لو اللہ دے فضل و کرم نال مساجد دے نال مدارس دے نال دین دے نال اگر مرداں دا تعاون ہے عورتاں دا تعاون گھٹ ہے نہیں اللہ پاک جزائے خیر عطا فرمائے ساڈی اس مسجد رحمانیہ اندر جو خواتین جمعہ پڑھن واسطے ہوندیاں نے میریاں روحانی ماواں نے میریاں بہناں نے اللہ دی قسمیں میں خود و منظر ویکھے آئے ایتھے دوران خطبہ مسجد نو ضرورت ہوندی سی خواتین اپنے زیور اتار کے پھینک دیاں سن کیوں جی ملک صاحب میں خود اس کسے دی مثال کی دینی ہے خود اس مسجد اندر میں منظر ویکھے آئے اللہ میری انہاں روحانی ماواں نو اللہ درجات بلند عطا کر دے
اللہ میری انہاں بھیناں نوں اپنے گھراں اندر سکھ تے سکون عطا کر دے اللہ انہاں دیاں ساریاں پریشانیاں دور کر دے اللہ میری انہاں ماواں بھیناں دیاں ساریاں مشکلات آسان کر دے اللہ انہاں دے گھر انہاں واسطے جنتاں دے گہوارے بنا دے اب ہن وی سولر سسٹم دا منصوبہ چل رہا ہے پلیٹاں واسطے اعلان کریدا ہے اللہ دے فضل و کرم نال برابر دا تعاون آ رہا ہے میں دعا گو ہاں اللہ پاک میریاں ماواں بھیناں نوں اپنے گھراں اندر امن تے سکون عطا فرمائے اللہ انہاں دیاں ساریاں پریشانیاں دور فرمائے تسی بھی تعاون کر دے ہو اللہ پاک تواڈے رزق دے اندر برکت فرمائے اج ہجے جمعہ شروع ہون تو پہلو جمعۃ الوداع ہے اب آپ پہلو آ کے نام لکھوا رہے نے کہ میرے والوں اتنا تعاون ہے میرے والوں آ تعاون ہے سولر پلیٹ واسطے آ تعاون ہے انشاءاللہ جمعے تو بعد میں تانوں موقع دیاں گا بھرپور تیاری دے نال پتہ نہیں پھر دوبارہ کدوں موقع ملنا ہے جدوں رمضان دی جدائی ہو جانی ہے تے پھر پتہ نہیں اگلے سال کنے رہنا تے کنے نہیں رہنا اے جمعۃ الوداع اس عزم نال بیٹھو کہ اے جمعۃ الوداع ہے پتہ نہیں ساڑی زندگی دا ہی جمعۃ الوداع ہے رمضان ختم ہون چ کنے دن رہ گئے جے کنے دن رہ گئے جے 4 دن رمضان ختم ہون چ کنے دن رہ گئے جے 4 دن اللہ دے گھر چ بیٹھے ہو کتنے یقین نال اور کتنے عزم نال کہہ رہے ہو کہ رمضان دا مہینہ ختم ہون چ 4 دن رہ گئے نے تواڈے جو کوئی بندہ ہاتھ کھڑا کر کے مینوں یقین نال آکھے ہاں کہ میری زندگی ختم ہون چ 4 دن رہ گئے رمضان ختم ہون چ 4 دن رہ گئے نے یقین ہے کہ ساڑی زندگی دے بھی 4 دن باقی ہے نے کوئی یقین نہیں اللہ دی قسمیں سانوں دے اپنی زندگی دے 4 گھنٹیاں دا یقین نہیں رمضان نے 4 دن ہو رہنا ہے تو میں رہنا ہے کہ نہیں لے او پائی ماں رمضانہ تے خیری خیری جاویں لے او پائی ماں رمضانہ تے خیری خیری جاویں تے جا کے پاک خدا دے اگے نا شکایتاں لاویں جو کچھ ساڈے کولوں سریا جو کچھ ساڈے کولوں سریا اساں کیتی تابعداری جنی توفیق ہے وے نا پورا ٹل لا دیو جنی استطاعت ہے جے پوری کوشش لگا دیو جو کچھ ساڈے کولوں سریا اساں کیتی تابعداری وکیل بن جائیں روز حشر دے ملے ٹکٹ غفاری لے او پائی ماں رمضانہ تے اوڑک دے پھر ملے پتہ نہیں پھر کس کس رہنا تو آنا جس ویلے تے پچھلے سال جنہ پراواں پچھلے سال جنہ پراواں تے تینوں ودیا کیتا پچھلے سال مارو دھیان اپنی مسجد دے اندر مارو دھیان اپنے رشتے داراں دے اندر مارو دھیان اپنے گھراں دے اندر کسے دے دسترخوان تے ابو دی جگہ خالی ہو گئی کسے دے دسترخوان تے امی دی جگہ خالی ہو گئی کسے دے دسترخوان تے سکے بھائی دی جگہ خالی ہو گئی کسے دے دسترخوان تے پتر کوئی نہیں پچھلے سال جنہ پراواں تے تینوں ودیا کیتا کتنے ٹر گئے انہاں وچوں تے موت پیالہ پیتا اس واسطے اینو غنیمت سمجھو تے اپنے واسطے آخری موقع سمجھو جتنا خرچ کر سکو اپنے صدقہ جاریہ واسطے تاڑیاں اکھاں بند ہو جان
پر نیکیاں دا سلسلہ بند ہونا چاہیے. اللہ پاک دے نبی صلی اللہ علیہ وسلم مسجد نبوی اندر جمعہ پڑھا رہے نے. ایک کھجور دے سکے تنے نال ٹیک لگا کے عورت کہنے لگی اللہ دے نبی جی میں تانوں ممبر دا تحفہ پیش کر دینی ہاں. انہیں سونا جہا ممبر بنا کے آپ دی خدمت وچ تحفہ پیش کر دیتا. آپ نے کھجور دے سکے تنے نو چھڑیا تے ممبر تے کھلو کے خطبہ ارشاد فرمان لگ پے. صحابہ کہندے نے اسی مسجد دے وچوں رون دی آواز سنی. انج آوازاں ہون جویں کوئی بچہ بلک بلک کے روندا ہے. کوئی بچہ اپنی ماں دی جدائی دے اندر بلک بلک کے روندا ہے. انج رون دیاں آوازاں ہون اسی ویکھیا کیڑا بچہ رو رہا ہے. اسی محسوس کیتا او جڑا کھجور دا سکا تنا ہے جدے نال کھلو کے امام کائنات خطبہ ارشاد فرمایا کردے سی او رو رہا ہے. کیوں رو رہا ہے؟ نبی دی جدائی دے اندر. ہائے میرے اللہ جدائی برداشت کرنا کوئی آسان کم نہیں. جدائی دے غم اے بے جان سکا کھجور دا تنا ہے. پیغمبر دی جدائی برداشت نہیں کر سکیا. جدائی دے غم دے اندر رو رہا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم ممبر تو اترے تے تنے دے کول چلے گئے. آپ نے تنے دے اتے اپنے رحمت والے ہاتھ پھیرے. آپ نے سینے نہ لگایا. آپ نے پیار کیتا تے پھر وہ کھجور دا تنا چپ ہو گیا. ہن تسی سوچ دے ہو گے پھر اس کھجور دے تنے دا کی بنیا؟ او کھجور دا تنا کتھے گیا؟ آج وہ کتھے موجود ہے؟ مسجد نبوی اندر کیوں نہیں؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پھر کی کیتا جتے ہن روزہ تم من ریاض الجنہ جنت دا ٹکڑا ہے. جنت دے ٹکڑے ریاض الجنہ دے اندر قبر کھدوا کے تے کھجور دے تنے نو ریاض الجنہ اندر دفن کر دیتا. کھجور دا ایک سکا تنا نبی پاک دی جدائی دا غم برداشت نہیں کر سکیا. تے بابے سمسام نے محبت دے موتی بکھیرے. افضل تے اعلیٰ لوگوں ساری خدائی تھی تھم ہنانا رنا جس دی جدائی تھی. افضل تے اعلیٰ لوگوں ساری خدائی تھی تھم ہنانا رنا جس دی جدائی تھی. کافر بھی مومن ہو گئے دل دی صفائی تھی. اسم محمد لوگو درد سنسار دا نام محمد والا کال جیٹھار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم. جدائی دے غم تے جدائی دے دکھڑے میں قربان جاواں جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم اس کائنات تو تشریف لے گئے تے صحابہ کرام دی جدائی دے غم اور انہاں دی جدائی دا حالات کیے غم دے حالات کی نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں اس کائنات تو تشریف لے گئے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ خبر ملی کہ امام کائنات دنیا تو تشریف لے گئے. سیدنا ابو بکر صدیق دوڑے آئے دوڑتے آئے سیدھے اپنی بیٹی عائشہ صدیقہ دے حجرہ پاک دے اندر. سیدنا ابو بکر صدیق نے ویکھیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم سیدہ حجرہ عائشہ صدیقہ دے اندر بستر تے لیٹے نے. آپ دے اتے چمنی دھاری دار چادر ڈال دیتی گئی ہے. حضرت ابو بکر صدیق نے آپ دے چہرے تو کپڑا ہٹایا آپ دے پشانی تو متھے تو بوسا دیتا تے کہہ لگے پیاریا اللہ نے تہاڈی زندگی بھی پکیزہ بنائی تے موت بھی پکیزہ
جگہ بنائی. ہائے میرے اللہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ رون لگ پے بڑے پریشان. تے حضرت صدیق کی کہنے نے کہ واہ نبیہ ساڑے ساتھ نو توڑیا, واہ خلیلہ سانو جلد بچھوڑیا, واہ صفیہ ساڑے دل نو پھوڑیا. ہن کون سمجھاوے ساڑے تائیں کہندہ صدیق ٹوٹ گیا لک گیا سونے صدیق نے, ٹوٹ گیا لک گیا سونے صدیق نے, جدتی جدائی سانو سونے رفیق نے, آن کے ڈٹھا لیٹے نبی شفیق نے, تے چوم لیا چہرے پاک تائیں, تے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جدائی دے غم دے اندر عمر فاروق دا کی حال ہے. سیدنا عمر فاروق جیسا بہادر تے دلیر انہیں اپنی تلوار اٹھائی ہوئی ہے, کہنے لگے جنہیں آکے آکے نبی پاک صلی اللہ علیہ وسلم فوت ہو گئے نے, عمر دی تلوار دے نال دی گردن اڑا دے گا, او دا سر تن تو جدا کر دے گا. ہائے میرے اللہ اے حضرت عمر دی جدائی دے غم دے نال اے حالت ہو گئی ہے. اوے عمر بہادر کھچ لیندہ تلوار نو, فوت نہ ہویا آنکھوں نبی سردار نو, منہ جیڑا کڈے ہونا ایس گفتار نو, میں قتل کرے سا شک نائی, کہندہ عثمان پہلو میں مر جام دا, کہندہ عثمان پہلو میں مر جام دا, دکھ حبیب والا جریا نہیں جام دا, نبی محمد میری قبر تے آمدہ, تے خندی آسانی میرے تائیں, فاطمہ روندی ابو ابو پکار دی, فاطمہ روندی ابو ابو پکار دی, اکھاں جو آنسو کر دے صبر گزار دی, ہو گئی یتیم شک نائی, تے عائشہ نے کہیا ویکھو شان الہی نی, چھپ گیا چن آئی رات سے آئی نی, یوسف تو کدرے سونا آسان دا مائی نی, پر دتی جدائی اللہ سائیں, کہندہ معاذ میرا جی نہیں لگدا, کہندہ معاذ میرا جی نہیں لگدا, ڈوب گیا سورج جیڑا چانن سی جگ دا, بلدا پیا سڑدا پیا سینہ بلدا, پامبڑ ہے اگ دا, چین نہ آوے میرے تائیں, نبی دی ڈاچی نام قصوہ صدام دی, نبی دی ڈاچی نام قصوہ صدام دی, نبی دی پچھے او کچھ پیندی نہ کھام دی, گلیاں دے وچ پھر دی روندی آرام دی, کہ میرا سوار دسے نائی, پکھی تیرے آئی وال مسجد دے آم دی, سونا نہ دسے پھر گھر وال جام دی, ویغ ویغ اسمانہ والے ہنجو بہام دی, مر گئی 15 روز تائیں, نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جدائی دا غم, نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اپنے قریبی رشتہ دار تے اصحاب وہ بھی برداشت نہ کر سکے, تے سیدہ فاطمہ الزہرا
رضی اللہ تعالی عنہ کہندیاں نے صفت علی مصائب لو انا صفت علی الایام سرنا لیالیا میرے ابو دی جدائی دی وجہ تو میرے تے غماں دے اینے پہاڑ ڈگے نے اگر اے پہاڑ دناں اُتے ڈگ دے تے دن بھی راتاں بن جاندے سیاہ ہو جاندے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چچا دا بیٹا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما ایک دن بیٹھے گفتگو کر رہے نے کردیاں کیا لگے یوم الخمیس ہائے یوم الخمیس ہائے یوم الخمیس تے روندیاں ہچکی بج گئی تے آہیں نکل گئیاں لوگ کیا لگے شگرد کیا لگے استاد جی یوم الخمیس کی ہے یوم الخمیس جمعرات دا دن ہائے جمعرات دا دن استاد جی کی جمعرات دے دن ہویا ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما کہنے لگے میرے ساتھیوں جمعرات دا دن او دن سی جدن نبی پاک صلی اللہ علیہ وسلم آخری برا مسجد نبوی جن نماز پڑھون واسطے آئے ہائے او جمعرات دا دن تے مڑ کے او جی جمعرات نائی رون لگ پے نبی پاک دی جدائی دا غم حضرت معاذ نو نبی پاک دی جدائی دا غم نبی پاک دی اونٹنی نو نبی پاک دی جدائی دا غم حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ بیٹھے نے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آئے تے حضرت عثمان نو سلام کئی حضرت عثمان خاموش رہے پھر سلام کئی پھر خاموش جواب نہیں دیتا حضرت عمر فاروق سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کو گئے عرض کرتے نے امیر المومنین جی عثمان میرے دل نراز ہو گیا ہے میں سلام کہیے تے میں جواب کوئی نہیں دیتا حضرت ابو بکر صدیق نال تر پہ اسی پوچھنے ہیں عثمان نو کی معاملہ ہے حضرت عثمان اوتھے بیٹھے نے آگے کہنے لگے پیارے عثمان تسی عمر نال نراز ہو گئے ہو نہیں امیر المومنین میں نراز نہیں ہویا پھر تینوں عمر نے سلام کہیے تو جواب کیوں نہیں دیتا کہنے لگے کدوں میرے کل عمر آیا تے کدوں سلام کہی منوں تے پتہ ہی کوئی نہیں حضرت عمر کہنے لگے ہنے تھوڑے دیر پہلو میں آیا سی میں تنو سلام کہی تسا جواب نہیں دیتا تے حضرت عثمان دیاں اکھاں ڈل پئیاں تے رون لگ پے کہنے لگے ہنے تھوڑی دیر پہلو میں اپنے مرشد پاک نو یاد کر رہا سی انہاں دی جدائی اور انہاں دی جدائی دے غم میں انہاں نو یاد کر رہا سی انہاں دیاں سوچاں دے اندر گم سی پیارے عمر جی مینوں پتہ ہی نہیں لگا تسی کیڑے ویلے آئے تے کیڑے ویلے سلام کر گئے ہائے میرے اللہ جدائی تے غم تے جدائی تے دکھڑے اے جنہاں نو بیتن انہاں نو پوچھو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پروانہ آپ دا خادم خاص سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تو چلے گئے تے آپ دا بانگا مؤذن بلال آپ دی جدائی دے غم نو برداشت نہیں کر سکیا اپنا سامان بنیا کپڑے چکے تے مدینے روانہ ہون لگ پیا لوگ رو لگ پے پیارے بلال اگے نبی پاک دی جدائی نہیں پلی تے نبی دا مؤذن بھی مدینہ چھڈی جاندا ہے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پتہ لگا تے جلدی جلدی آکے حضرت بلال دے اگے کھڑے ہو گئے کہنے لگے بلال بڑھے صدیق تے بہتا بوجھ نہ پاؤ اون نہیں پاؤ جنہ صدیق چک سکے اگے ساڑے مرشد پاک نہیں رہے انہاں دی جدائی دے غم پتہ نہیں صدیق کیویں چکی پھردا ہے تے نبی دیا بانگیا تو سانو چھڑ کے نہ جاویں حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ رون لگ پے چھم چھم آنسو جاری نے کہنے لگے امیر المومنین جی تسی میرے محسن ہو امیر المومنین جی تسی میرے محسن ہو میں تہاڈا قدردان ہاں میرے تے امیہ ظلم کردا سی مینوں
ماردا سی گلیاں کسیٹدا سی مینوں بھگدیاں گرم کولیاں تے لٹاندا سی مینوں لہو لہان کردا سی پیارے صدیق جی تسی میرے محسن ہو تساں پیسے خرچ کر کے مینوں خریدیا تے آزاد کروایا میں تہاڈا قدردان ہاں پیارے ابو بکر جی گلاں دو ہی نے جے تے پیسے خرچ کر کے مینوں آزاد کروایا جے اپنی ذات واسطے تے میں تہاڈا غلام ہاں غلام بندہ اپنی مرضی نہیں کر سکتا تسی حکم دیو نہیں جانا تے میں نہیں جاواں گا اگر مینوں آزاد کروایا جے اللہ دی رضا واسطے آزاد کروایا جے تے پیارے صدیق جی پھر پیچھے ہٹ جاؤ آزاد بندہ اپنی مرضی دا مالک ہوندا ہے آزاد بندے تے کسے دا حکم چلدا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے پیارے بلال میں تے تینوں آزاد کروایا ہے اللہ دی رضا واسطے کہنے لگے پیارے صدیق جی پیچھے ہٹ جاؤ میرا پھر مدینے رہنوں جی نہیں کرتا جتے مدینے والا نظر نہیں ہوتا پیارے صدیق جی انہیں جدائی دے غم چک کے بلال مدینے نہیں جے رہ سکتا بلال بڑا کمزور ہے حضرت بلال نے مدینہ چھڑیا ہائے میرے اللہ کہتا بلال راتاں کالیاں آئیاں نے رب دے حبیب سانو دتیاں جدائیاں نے جنہ دی خاطر اساں مارا پیاں کھائیاں نے اج او محبوب دسدا نائی حضرت بلال مدینہ چھوڑیا تے ملک شام چلے گئے شام دے علاقے دے اندر سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت دور حکومت آیا اللہ پاک نے سلطنت وسیع کی تھی علاقے فتح ہوئے فتوحات دا سلسلہ بڑھتا گیا چلدیاں فتوحات ملک شام تک پہنچ گئیاں عرض فلسطین تک پہنچ گئیاں تے فلسطین دے اندر جڑے پادری سن جڑے راہب سن انہاں آکھیا کہ جدوں تہاڈا امیر المومنین آئے گا او دے حوالے اسی بیت المقدس مسجد اقصی دیاں چابیاں کران گے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ خط پہنچے آتے مدینے اتر پہ منزل بمنزل عرض فلسطین پہنچے مسجد اقصی بیت المقدس دے سامنے تے عیسائیاں دے بڑے بڑے راہب تے پادری اپنی تورات انجیل لے کے کھلوتے نے توراتوں انجیل اندر نشانیاں پڑھ رہے نے جنہیں بیت المقدس نو فتح کرنا ہے او دیاں کی نشانیاں ہون گیاں نشانیاں پڑھیاں تے حضرت عمر وچ پوریاں اتریاں تے کہنے لگے جے نشانیاں پوریاں نے پھر واقعی انہیں بیت المقدس نو آزاد کر لینا ہے اسی ایدے لڑائی نہیں کرنی جھگڑا نہیں کرنا بیت المقدس دیاں چابیاں چکیاں تے حضرت عمر دے قدماں وچ رکھ دتیاں اللہ ہون میں بیت المقدس عرض فلسطین مسجد اقصی آزادی دی منتظر ہے اللہ مسجد اقصی نو آزادی نصیب فرما اللہ بیت المقدس نو رہائی نصیب فرما اللہ فلسطینی مسلمانہ دی امداد فرما اللہ او مسلمان حکمران جو بے حیا بن کے انہاں دی شہادت دا تماشا دیکھ رہے نے اللہ جمعۃ الوداع دیاں کڑیاں نے ان بے حیا مسلمان حکمراناں نو اللہ حیا نصیب فرما اللہ ایمانی غیرت نصیب فرما اللہ اپنے مسلمان بھائیاں دا مددگار بنا دے اللہ عرض فلسطین تے مسجد اقصی نو دوبارہ آزاد کر دے میں قربان جاواں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بیت المقدس فتح ہو گیا مسجد اقصی آزاد ہو گئی چابیاں مل گئیاں گرد و نواح دے علاقے دے اندر خبر پھیلی سی کہ مسجد اقصی نو فتح کرنے واسطے ساڈے امیر المومنین خود مدینے چل کے آ رہے نے لوگ امیر المومنین نو ملن
ملن واسطے زیارت واسطے دوروں دوروں آ رہے سی حضرت بلال نو بھی پتہ لگا کہ ساڈا عمر آ رہا ہے حضرت بلال بھی گڑڑی چکی تے مسجد اقصی وال تر پے مسجد اقصی فتح ہو گئی تے حضرت بلال بھی آ گئے صحابہ کرام بڑا خوش ہو کے ملے استقبال کیتا سیدنا عمر فاروق مسجد اقصی دے اندر کھلوتے نے بیت المقدس دے اندر کہنے لگے نبی دے صحابیوں نبی دے غلاموں اج خوشی دا موقع ہے اللہ نے سانو آزادی دیتی ہے فتح دیتی ہے اج قبلہ اول آزاد ہو گیا ہے اج خوشی دا موقع ہے دسو خوشی دے موقع تے کی مانگ دے ہو کی چھندے ہو امیر المومنین اپنی رعایا نو پوچھ دے نے نبی پاک دے غلامان نو پوچھ دے نے اج خوشی دا موقع ہے دسو کی چاندے ہو کی مرضی ہے تے سارے مسلمان بیک آواز کہنے لگے امیر المومنین جی اج خوشی دا موقع ہے خوشی دے موقع تے اسی حضرت بلال کولوں اذان سننا چاہنے ہیں میں قربان جاواں واہ بلال تیرے نصیب کالے رنگ دا بلال حبشی بلال غریب بلال اجنبی بلال پردیسی بلال اسلام دے دامن نال جڑ گیا ہے تے عزتاں ویکھو اللہ دی قسمیں اسلام ہووے قرآن ہووے مسجد ہووے مدرسہ ہووے اللہ نے تے برکت ایسی رکھی ہے جڑا بندہ ادھے نال جڑ جائے اے تو عزت ہی لیندا دیندہ کچھ نہیں اللہ دی قسم اسلام کسے کولوں کچھ نہیں لیندا بلکہ عزتاں ہی دیندہ ہے ترقیاں دیندہ ہے شانہ دیندہ ہے عروج دیندہ ہے قرآن نال جڑ جاؤ قرآن تہاڈے کولوں کچھ نہیں لیندا تانوں عزت دیندہ ہے ترقیاں دیندہ ہے مقام تے شان دیندہ ہے اللہ دے گھر مسجد دے خادم بن جاؤ مدرسے دے خادم بن جاؤ تے عزتاں ہی پاؤ گے شانہ ہی پاؤ گے جڑا انہاں تو دور ہو جائے آپ گم ہو جاندہ ہے جڑا جڑ جائے آپ عزتاں پا جاندہ ہے اے تواڈے کولوں کچھ نہیں منگ دے بلکہ تانوں عزتاں عطا کر دینے اب ویکھو حضرت بلال حبشی غلام ہے اسلام نال جڑ گیا ہے تے عزت ویکھو فتح دا موقع خوشی دا موقع تے ہزاروں لاکھوں مسلمان کی آندے نے امیر المومنین جی اگر خوشی دے موقع تے کچھ دینا چاہتے ہو تے بلال دی اذان سنا دے ہو حضرت عمر فاروق کہنے لگے بلال اج بیت المقدس فتح ہو گیا ایتھے کھلو کے نبی پاک والی اذان سنا دے فتح دی خوشی اندر مسجد اقصی وچ پہلی اذان نبی دا مؤذن بلال دے گا حضرت بلال انکار کر رہے نے پیارے عمر جی میرے کولوں اذان نہیں دتی جائے گی امیر المومنین دا حکم آ گیا تے سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو گئے اللہ اکبر صدا نکلی حضرت بلال دی آواز دی تے لوگ کشاں کشاں دوڑ پئے کہ نبی دا مؤذن بلال ساڈا بلال سیدنا بلال اذان دے رہے نے تے ہچکی بج گئی رون لگ پئے رو رو کے حضرت بلال نے اذان مکمل کی تھی اللہ دی قسمیں کدی خوشی دے آنسو ہوندے نے کدی غم دے آنسو ہوندے نے اے آنسو بھی دو قسماں دے نے کدی غم نال نکلدے نے تے کدی اے ساڈے مؤذن وی ساڈے صدر صاحب ملک صاحب اذان دیندے آنسو بہا رہے سن اللہ دی قسمیں خوشی دے آنسو سی کہ اللہ تو اپنے گھر نو آباد کیتا ہے تے سانو خدمت دا موقع دیتا ہے اللہ قبول فرما اللہ انہوں اس سے طرح اس گلشن نو قیامت تک ہی آباد رکھی اللہ سی رہیے نہ رہیے ایک دن آنا ہے جہان چھڑ جانا ہے اللہ ساڑیاں دعاواں نے ساڑیاں انہاں محنت اور خدمتاں نو قبول کر لے اللہ اس گلشن قیامت تک اس سے طرح ہی آباد رکھیں حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ ہچکی بج گئی رون لگ پے صحابہ کرام بھی سارے رو رہے نے رو رو کے اذان مکمل ہوئی اذان
ہونے تو کتنی دیر بعد تک بھی صحابہ کرام اپنی اپنی جگہ تے بیٹھے روندے رہے. کتنی دیر تو بعد پھر امیر المومنین کھڑے ہوئے تے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے صحابہ کرام تے مسلمانوں نماز پڑھائی. پھر سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ مدینے آ گئے. حضرت بلال دمشق چلے گئے. تھوڑے دن گزرے تے حضرت بلال نو خواب آئی. خواب دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم ملے. نبی پاک نے فرمایا بلال ساڈا مدینہ چھاٹی دیتا ہی. بلال کدی ساڈے مدینے آن نو تیرا دل نہیں کیتا. بلال کدی ساڈا مدینہ ہی ویکھ جا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت ہوئی تے ملاقات ہوئی. صبح اٹھے تے شوق ود گیا. حضرت بلال تیاری کی تھی تے مدینے وال تر پے. چلدیاں چلدیاں لمبا سفر کر کے میرا بلال مدینے پہنچیا تے ویکھو اسلام دی وجہ تو عزت کتنی ہے. حضرت بلال جدو مدینے پہنچے مدینے دے بازار اندر داخل ہوئے پورے مدینے دے اندر شور پہ گیا. او سیدنا بلال آ گئے. ساڑھے سردار بلال آ گئے. سیدنا بلال آ گئے. او ساڑھے بلال آ گئے. مدینے دے اندر استقبال کدا جنہوں پتھراں تے لٹایا جاندہ سی تے لت نو رسی بن کے گلیاں دے کسیٹیا جاندہ سی. ہائے میرے اللہ ویک اسلام دا پروٹوکول ویک دین دا پروٹوکول. من کان للہ کان اللہ لہو. جرا اللہ دا ہو جائے پھر اللہ او دا ہو جاندہ ہے. اللہ اپنے بندیاں نو او دا بنا دیندہ ہے. مدینے دے اندر استقبال کدا بادشاہاں نالوں ود کے استقبال سیدنا بلال دا. حضرت بلال دوڑے تے سدھے مسجد نبوی اندر پہنچے. مدینے دیاں گلیاں جو بلال ہو گئی. نبی پاک دے دو خاتمے خاص ایک حضرت انس بن مالک تے دوسرے حضرت بلال بن رباح رضی اللہ تعالیٰ عنہما کم کیے. نبی پاک نے فرمانا بلال جاؤ سودا لے آؤ. بلال اپنا چیز لے آؤ. بلال سبزی لے آؤ. بلال گھر واسطے شے لے آؤ. بس وہی کم میں بوئے تے بیٹھے نے آقا دا حکم ہے تے بلال من لیندے نے. حضرت بلال دوڑے دوڑے آئے مسجد نبوی دے اندر حجرہ امی عائشہ صدیقہ امام کائنات دی قبر مبارک دے. آقا تہاڈا بلال آ گیا ہے. آقا تہاڈا بلال آ گیا ہے. آقا تہاڈا بلال آ گیا ہے. حکم فرماؤ اپنے بلال نو. تہاڈا بلال حاضر ہے. آقا تہاڈا غلام حاضر ہے. آقا تہاڈا بلال آ گیا جے. صحابہ کرام دوڑے تے مسجد نبوی پر گئی. سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ حضرت بلال نو کہنے لگے بلال مدینے آیا ہے تے نبی پاک والی اذان سنا دے. حضرت بلال کہنے لگے امیر المومنین جی مجبور نہ کرو. بلال نے جدائی دے غم بڑے چکے نے. بلال دا کلیجہ پھٹ جے گا. بلال مر جائے گا. بلال اذان نہیں کہہ سکتا. حضرت عمر فاروق دے صحابہ کرام کہہ رہے ہیں تے حضرت بلال جدائی دے غم دے اندر نڈال. اس اسنا دے اندر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ مسجد دے اندر آئے. اپنے دوواں شہزادیاں نو لے کے حضرت حسن و حسین نے ویکھیا بلال آ گیا ہے تے دوڑ کے حضرت بلال دے گل وچ پاواں پا لیاں. اسلام نہ جڑ کے ویکھو انج عزت ملدی ہے. او ہستیاں جنہوں نبی پاک نے جنت دے شہزادے آکھے آئے کدا استقبال کر رہے ہیں. وہ کالے حبشی غلام بلال دا استقبال کر رہے ہیں. حضرت بلال دی گل وچ پاواں پا کے کہنے لگے بلال نانے والی اذان سنا دے. حضرت بلال کہنے لگے سارے جگ نو موڑ سکنا پر جنتی شہزادے ہو تہاڈی کیویں موڑا. تانوں تے کدی میرے آقا نے نہیں سی موڑیا.
حضرت بلال اسے جگہ تے کھلوتے ہیں جس جگہ تے کھلو کے نبی پاک دے دور وچ اذان دیندے سی اللہ اکبر اللہ اکبر مدینے دے گھراں دے وچوں عورتاں تے بچے نکل کے دوڑے مدینے دے گلیاں بازار بھر گئے حضرت بلال دی ہچکی بچ گئی تے غش کھا کے ڈگ پئے اذان نہ مکمل کر سکے نماز پڑھی تے کہن لگے امیر المومنین جی ہن مینوں نہ روکے ہو نبی دی جدائی دے غم چک کے بلال ایتھے نہیں جے رہ سکتا میرا کلیجہ پھٹ جانا جے میرا جگر پھٹ جانا جے میرا دماغ پھٹ جانا جے اینے غم چک کے سامنے نبی پاک دی قبر مبارک میں کنج رواں مدینہ چھوڑیا تے اپنے علاقے چلے گئے چند دن ہوئے نے تے مدینے خبر آ گئی حضرت بلال دا انتقال ہو گیا ہے جدائی دے غم بیان کرنا اللہ نے توفیق دیتی ہوئے تو سوکھا ہے سن لینا سوکھا ہے پر اللہ جڑے تیرے بندے غمہ دے اندر پریشان نے نڈھال نے اللہ انہاں دیاں پریشانیاں دور کر دے جامع دعا کرنا اللہ تیرے بندے تیریاں بندیاں جس بھی غم دے اندر جیڑی بھی شاید غم ہے اللہ دے اندر نڈھال نے جمعۃ الوداع خطبے دیاں کڑیاں نے اللہ انہاں دیاں پریشانیاں دور کر دے اللہ تیرے بندے بندیاں رمضان دا مہینہ آخری جمعہ ہے آسا امیداں لے کے تیرے گھر وچ آئے نے اللہ جڑیاں آسا مراداں امیداں لے کے آئے نے اللہ اس تو بہتا عطا کر دے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین سارے احباب دے کے گزارش ہے کہ آج دا جڑا جمعہ ہے نا یہ تو پتا پورے سال دا اہم جمعہ ہے جڑا سیزن آج ہے جڑی برکت آج ہے جڑی رحمت آج ہے جڑا اجر و ثواب آج ہے اے اگلے جمعے ہونا بولو تے آج فائدہ اٹھا لو اللہ دے گھر دے اندر سولر پلیٹاں دا منصوبہ جاری ہے ہمت کر کے کوشش کر کے تقریباً 25,000 روپے دی ایک پلیٹ ہے اگر ایک بندہ بھی دھیان کرو ذرا میرے وال اگر ایک بندہ بھی بطور صدقہ جاریہ پہ جدو سی مر جائیے اکھاں بند ہون پر نیکیاں والا بوہا بند نہ ہوئے اگر ایک پلیٹ بندے لگوا دینا تو اللہ دی قسم آج ہی منصوبہ پورا ہو جانا ہے خواتین کے بھی گزارش ہے تو اڈے کے بھی گزارش ہے سولر سسٹم واسطے ایک پلیٹ ہو سکتا ضرور کرو ادھے پیسے ہو سکتے ہیں ادھے کر دیو جننے ہو سکتے ہیں 5,000 10,000 لازمی اپنا حصہ پاؤ جڑا آج اہم جمعہ ہے نا اہم کڑیاں نے جمعۃ الوداع والیاں ایک گواہو نا جنی توفیق خرچ کرو میں دعا کرنا اللہ اے جننے خرچ کرنگے اللہ اس تو ڈبل نہیں 10 گنا بھی نہیں اللہ بلکہ 70 گنا اس تو وعدہ عطا کر دے جی اپنے ملک عبدالعزیز صاحب حاجی آباد والے پچھلے جمعے انہوں نے اعلان کیتا سی سولر پلیٹ دا اج ماشاءاللہ انہوں نے پیسے ادا کر دیتے ہیں دعا کرو اللہ پاک قبول فرمائے اللہ پاک انہوں نے والدین دے ہوتے اپنی رحمتہ فرمائے آمین تو کہہ دو نا یار اللہ پاک انہوں نے والدین دے جنت اعلیٰ مقام عطا فرمائے اللہ انہوں نے رزق دے اندر برکت فرمائے اللہ انہاں دیاں جو اولاد دے معاملات دے اندر پریشانیاں نے اللہ ساریاں ہی دور فرمائے ایک پلیٹ دے پیسے نے اللہ قبول فرمائے جی حاجی رحمت اللہ مغل صاحب ماشاءاللہ جمعہ پڑھنے واسطے تشریف لے آئے نے ایک پلیٹ دے پیسے حاجی صاحب نے ادا کر دیتے نے اللہ پاک قبول فرمائے اللہ پاک انہاں دے والدین دی طرفوں صدقہ جاریہ بنائے اللہ انہاں تے اپنی رحمتاں فرمائے کہہ دو آمین اللہ انہاں دے درجات بلند فرمائے اللہ حاجی صاحب دے رزق دے اندر مال دے اندر کاروبار دے اندر اور زیادہ برکتاں عطا فرمائے 1,000 روپیہ دے گیا جی 1,000 روپیہ اللہ پاک قبول فرمائے 2,000 روپیہ میں نے پھڑا گیا جی 2,000 روپیہ ایک اور پائی نے دیتا اللہ قبول فرمائے 1,000 روپیہ اور بچے نے دیتا اللہ قبول فرمائے ہاں جی ایک کداں
ਆਪਣਾ ਆਬੂ ਦਾ ਨਾਮ ਦੱਸਣਾ ਜਰਾ ਤੇ ਦੁਆ ਕਰਾ ਭਾਜੀ 1 ਮਿੰਟ ਭਾਜੀ ਇੱਕ ਮਿੰਟ ਮੁਸਤਫਾ ਤੇਰੀ ਲਿਖਦੇ ਪਲੇਟ ਭਾਈ ਮੁਸਤਫਾ ਵਾਰੀ ਸਿਰ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅਬਦੁਲ ਰਜ਼ਾਕ ਪੱਟੋ ਦਾ ਬੇਟਾ ਆ ਗਏ ਨੇ ਇੱਥੇ ਸਾਡੇ ਗਵਾਂਢੀ ਅਬਦੁਲ ਰਜ਼ਾਕ ਪੱਟੋ ਉਹਨਾਂ ਦਾ ਬੇਟਾ ਆਪਣੇ ਵਾਲਦ ਸਾਹਿਬ ਦੀ ਤਰਫੋਂ 5000 ਰੁਪਇਆ ਦੇ ਰਿਹਾ ਹੈ ਸ਼ੂਗਰ ਪਲੇਟਾਂ ਵਾਸਤੇ 2000 ਨੂੰ ਨਗਦ ਦਿੱਤਾ 5 ਫੇਰ ਕਹਿੰਦੇ ਦੇ 2000 ਨਗਦ ਦੇ ਦਿੱਤਾ ਹੈ 5000 ਦਾ ਐਲਾਨ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ ਅੱਲਾਹ ਪਾਕ ਕਬੂਲ ਫਰਮਾਏ ਅੱਲਾਹ ਪਾਕ ਇਹਨਾਂ ਦੇ ਵਾਲਦ ਮੁਹਤਰਮ ਨੂੰ ਜन्नत ਚ ਆਲਾ ਮੁਕਾਮ عطا ਫਰਮਾਏ ਆ ਦੱਸੋ ਜਰਾ जी मोहम्मद अनस अजियाबाद तो माशाल्लाह बड़ा परवाना है जुमा ते बड़ी मोहब्बत नाल पढ़न आंदा है 5000 इन्हां दी तरफ अल्लाह कबूल फरमाए 1000 रुपया यूनस 1000 रुपया मोहम्मद यूनस साहब दी तरफ अल्लाह पाक कबूल फरमाए बेटा रिजवान 1000 रुपया लेके अल्लाह कबूल फरमाए 1000 रुपया कोई दे गया जी मैनू अल्लाह हैं सईद बेटा सईद लेके आ 500 रुपया अल्लाह कबूल की नाम हाजी नसीर साहब 3000 रुपया सोनर वास्ते अल्लाह पाक कबूल फरमाए एक होर भाई 5000 रुपया दे के गए अल्लाह कबूल फरमाए भाजी दे गए जी 5000 माशाल्लाह जी अब्दुल मनान 1000 रुपया अल्लाह पाक कबूल फरमाए जी की नाम है अब बेटा 500 रुपया लेके आया कह रहा कि दुआ करो अल्लाह पाक इन्हां दी दादी जान दे अपनी रहमतां फरमाए अल्लाह पाक कबूल फरमाए मियां अब्दुल कदीर साहब का बेटा अपने वालिद साहब की तरफों दे रहा पैसे अल्लाह पाक कबूल फरमाए अल्लाह पाक इन्हां दे बुशफाए कामला अजला अता फरमाए भाई मुश्ताक साहब की तरफों अल्लाह कबूल फरमाए अल्लाह उन्हें शिफा अता फरमाए अल्लाह पाक उन्होंने भाई की मगफरत फरमाए भाई उन्होंने प्लेट पूरी कर दी गुमनाम भाई होरी ने अपना नाम नहीं दसते पर प्लेट के पैसे इन्होंने दे दिते ने अल्लाह पाक कबूल फरमाए कह दो आमीन अल्लाह इन्हों के वालिदैन ते अपनी रहमतां फरमाए अल्लाह पाक इन्हों के रिज़्क के अंदर बरकत फरमाए माशाअल्लाह कारी सीपुर मान साहब का बेटा 1000 रुपया लेके अल्लाह कबूल एक होर भाई वालों दा पता नहीं कौन कौन देगा फाड़िया की नाम बेटा अयान आया है अपने दादा जान दादी जान वालों 1000 दिता अल्लाह कबूल फरमाए कारी साहब का बेटा कह रहा है कि खाला जी बीमार ने अल्लाह पाक शिफा देवे 1000 रुपया दिता अल्लाह कबूल फरमाए ये दोबारा भाई नाम आया है की नाम है अब्दुल गफूर साहब 1000 रुपया अल्लाह के घर वास्ते कबूल फरमाए कह रहे हैं 500 ਤੁਹਾਡੀ ईद है पाओ जेब पाओ जेब की है अच्छा हां चलो अल्लाह पाक इकट्ठे ला लांगे अल्लाह पाक ਤੁਹਾਡੀ मोहब्बत कबूल फरमाए अहम नाम जी भाई इब्तिसाम माशा बेटा इब्तिसाम 5000 रुपया सोदर प्लेटां वास्ते अल्लाह कबूल फरमाए रुपया जी पता नहीं दे गए भाई जी 1000 होर दे गए माशाल्लाह 1000 उधरों 1000 इधरों 1000 ए बच्चे वालों की नाम अयान साना पड़दा जी माशाल्लाह माशाल्लाह अल्लाह पाक कबूल फरमाए जेड़े जेड़े भी अल्लाह दे बंदे अल्लाह दे घर वास्ते खर्च कर रहे हैं अल्लाह अपनी रहमत नाल कबूल करदा है ਆ ਜੀ ਇਹਨਾਂ ਦਾ ਨਾ ਸਾਡੇ ਤਾਇਆ ਜੀ ਸੀ ਨਾਨਾ ਜੀ ਸਾਡਾ ਭਾਂਜਾ ਵਾ ਉਹਨੂੰ ਕਰਦਾ ਕੀ ਨਾਮ ਅਬਦੁਲ ਮੀ ਆ ਤਾਂ ਨਾਂ ਦੱਸ ਦੇ ਅਬਦੁਲ ਮੀ ਆ ਕੀ ਦੱਸਿਆ ਇਹਦਾ ਨਾਮ ਅੱਛਾ बेटा 5000 रुपया दिता इन्हां दे नाना जी अब्दुल हमीद साहब उन्हां दी तरफों अल्लाह पाक उन्हां दी मगफरत फरमाए अल्लाह पाक जन्नत च आला मुकाम अता फरमाए 500 रुपया ती रानी जी माशाल्लाह ती रानी आई अल्लाह दे नसीब अच्छे करे अल्लाह पाक कबूल फरमाए 2000 रुपया माशाल्लाह ही छोटा जा बच्चा ए मेरा भतीजा लगदा है 2000 रुपया अल्लाह पाक कबूल फरमाए भाई शहजाद दा बेटा ओ भाई यार फलो प्लेट लवो यार 5000 लेना जी चलो 5 होणगे 25 होर आ पारफ वालों 5000 कहो जी प्लेट दो जी किथे पारफ ਇੱਥੇ ਕਿਤੇ ਹੋਣਾ ਪੁੱਛੋ ਉਹਨੂੰ किथे पारफ किथे पारफ लूमा वाला किथे वे पारफ लूमा वाला उमरे ते जा रहे हैं जी माशाल्लाह पारफ लूमा वाला किथे वे बाहर है उन्हें 5000 दिता है ये 5000 कबूल है 20000 उन्हें होर देना है हाँ एक प्लेट इंशाल्लाह पा आरफ लूमा वाले वालों अल्लाह पाक कबूल फरमाए अल्लाह दे रिज़्क दे अंदर कारोबार दे अंदर होर बरकत फरमाए आमीन जी ओ भाई आए उस्मान कबो भाई उस्मान कबो साहब ने 2000 रुपया दिता अल्लाह कबूल फरमाए अल्लाह ने वालिद मोहतरम ते अपनी रहमतां फरमाए अल्लाह पाक ने नेक साले नरीना औलाद अता फरमाए मोहम्मद उमर मोहम्मद अबू बकर जी अल्लाह अफसर बनाए आमीन ओ वालिद प्लेट जी माशाल्लाह की नाम तोड़ा मोहम्मद जहीर साहब इस मस्जिद के नमाजी ने नाश्ते वाले मोहम्मद जहीर नाश्ते वाले एक प्लेट का ऐलान कर रहे हैं दुआ करो अल्लाह इन्हां दे वालिदैन ते अपनी रहमतां फरमाए कह दो अल्लाह इन्हां दे रिज़्क दे अंदर बरकत फरमाए इन्हां दा बेटा अबू बकर ते उमर इस इदारे दे अंदर पढ़ रहे हैं कुरान हिफज कर रहे हैं अल्लाह उन्होंने हाफिज आलिम बा अमल बनाए अल्लाह इन्हां दा सदका जारिया बनाए
ایک پلیٹ دیتی اللہ قبول فرمائے جڑے پلیٹاں دین دے اللہ انہاں نوں جنت دے وچ حلوے تے کھیر دیاں پلیٹاں عطا فرمائے آپ 5000 روپے جی چوری غفار صاحب دے گئے جی چوری غفار صاحب قربان دے چاچو 5000 روپے جامعہ سلفیہ دا 5000 روپیہ زکات چو دیتا ہے جامعہ سلفیہ واسطے تے 5000 روپیہ اللہ دے گھر واسطے چوری غفار صاحب اللہ قبول فرمائے ملک یاسین صاحب جی آپ 10,500 روپیہ ہے جی ملک یاسین صاحب کی طرفوں 10,500 اللہ پاک قبول فرمائے اللہ برکت فرمائے پریشان تو نہیں نہ ہوگے لیٹ ہون تو پریشان تو نہیں نہ ہوندے تو پھر کی بیٹھے رہو پھر چپ کر کے پریشان ہونے کی گل میں نے کہا جی پریشان ہو جلدی جلدی پیسے لے آؤ تاکہ جلدی جلدی کام نہیں پڑے تم بے فکر ہو کے بیٹھے ہو کوئی پریشانی نہیں بیٹھے رہو پھر کوئی گل نہیں بیٹا خزامہ آیا جی بیٹا خزیمہ 1500 روپے لے کے اللہ قبول فرمائے اللہ پاک رزق دے اندر برکت فرمائے ماشاءاللہ جی چوری دے منڈے والوں 1000 روپیہ جی چوری عبدالرزاق دے منڈے والوں 1000 اللہ قبول فرمائے محمد بشیر صاحب دی طرفوں بشیر صاحب دی طرفوں 5000 اللہ پاک قبول فرمائے وعلیکم ماشاءاللہ تحفہ قبول کرو جی تحفہ کیڑے حافظ ہو گیا مسجد بھری حافظاں دے نال چلو آپ 12000 روپیہ ہے جی مارا جائے ماشاءاللہ ساڈی مسجد دے ایتھے نمازی سن جمعہ پڑھدے سن بھائی بلال صاحب وہ اللہ نو پیارے ہو گئے نے ساڈے بہترین دوست سن بڑی پیار محبت کرتے سن ایتھے روٹین نال جمعہ پڑھن آندے سن دنیا تو چلے گئے نے اللہ پاک انہاں دی مغفرت فرمائے اے انہاں دے بھائی نے رسیں وال تو تشریف لے آئے نے جمعہ پڑھن واسطے نالے عید لے کے آئے نے اللہ پاک قبول فرمائے اللہ پاک انہاں دے رزق دے اندر برکت فرمائے تاڑے ابو جی ہیں نا جے چاچا یوسف صاحب اللہ پاک تاڑے والد محترم نو شفائے کاملہ عاجلہ عطا فرمائے اور اللہ ساڈے دوست بھائی بلال نو اللہ جنت دے اندر اعلیٰ مقام عطا فرمائے دیکھو ساڈا یار بلال نہیں تو دے بھرا نے یار والا ساتھ نبھایا ہے کمی پوری کیتی انہوں نے جگہ دے آگے بہ کے جمعہ پڑھیا ہے اللہ پاک انہاں دیاں محبتاں قبول فرمائے اللہ ساڈے بھائی بلال دے درجات بلند فرمائے 1000 روپیہ باہروں آیا جی لین چلایا انہاں چ ہور آئی جاندے نے او ساڈا بیلی ہے یار اونوں انہاں دی گل سن لی تے کام مک جانا ہے ہاں انہاں دی گل نہیں سننی ہے جی ہاں انہاں نوں اینڈ واسطے رکھیا آ لو جی آ جی کیا دادا جان دادی جان نانا جان نانی جان والد صاحب ساس اور سسر دی طرفوں 3000 روپیہ سودر سسٹم واسطے اللہ پاک قبول فرمائے اللہ پاک سارے دے اوتے اپنی رحمتاں فرمائے اللہ انہاں دے درجات بلند فرمائے زیرو سیل دا ملک ہے چک کے لے آئے انہوں ماشاءاللہ پائی احسان دا بیٹا او دی طرفوں 1000 روپیہ اللہ قبول فرمائے اے ویلو زیرو سیل دا بچہ ہے تے میریاں طرزاں لوندا ہے میں دعا گوں اللہ پاک انہوں حافظ بنائے عالم بنائے بعمل بنائے اب ماشاءاللہ جی ساڈے حاجی رکھا ملت روڈ دے سیٹ صاحب آ سیٹ صاحب بھی نالے صدر بھی آ سیٹ صاحب بھی آ تے 5000 روپیہ بھیجیا جی 2 پلیٹاں تے بھیجن ماشاءاللہ حاجی رکھا صاحب حاجی اللہ رکھا صاحب ملت روڈ دے اوتے انہاں دی ماشاءاللہ بہت بڑی دکان ہے بہت بڑے تاجر نے بھی آ صدر بھی آ سیٹ صاحب بھی نے تے صدر صاحب بھی نے ملت روڈ دے تاجران دے انہاں دی طرفوں 5000 آیا ہے لیکن ملک صاحب دی فرمائش ہے حاجی رکھا صاحب کتھے نے جتھے بھی بیٹھے نے ملک صاحب والوں ڈیمانڈ اے وے کہ حاجی اللہ رکھا صاحب مسجد واسطے سولر پلیٹ دین دو دین ماشاءاللہ اے 5000 روپیہ قبول ہے اللہ پاک قبول فرمائے مزید 45000 دا تقاضا ہے حاجی صاحب کی گزارش ہے کہ رمضان دے دن موک نہ جان رمضان دے وچ ہی باقی پیسے ادا کر کے 2 سولر پلیٹاں اے اپنی طرفوں اور اپنی نسل دی طرفوں اولاد دی طرفوں والدین دی طرفوں صدقہ جاریہ لگواؤ اللہ پاک قبول فرمائے ہاں نال ساڑی چاچی والوں انہاں واسطے دعا کر دیو اللہ پاک انہاں تے اپنی رحمت فرمائے چاچی جان دی جو وفات ہوئی ہے نا چاچا جی اللہ رکھا صاحب بڑے انہاں دی جدائی دے غم دے اندر پریشان رہے اللہ پاک انہاں دے درجات بلند فرمائے اور حاجی اللہ رکھا صاحب نو اللہ شفائے کاملہ عاجلہ عطا فرمائے ابو بکر دے گیا جی اپنی ہمشیرہ دی فوت ہو گئی اپنا چھوٹا تے او دے واسطے دے گیا 1000 روپیہ پتہ نہیں نانے لو 1000 روپیہ پائی ابو بکر نے اپنے نانا جان والوں تے ایک اپنی ہمشیرہ والوں اللہ پاک قبول فرمائے اللہ انہاں تے اپنی رحمتاں فرمائے اللہ پاک اس بچے نو حافظ عالم بعمل بنائے آپ بیٹا دے گیا جی اپنے دادے دی طرفوں جی 1500 روپیہ کے بچے نے دیتا اپنے دادا جان والوں اللہ قبول فرمائے جی کیا نام ہے حذیفہ کس کی طرف سے
چھوٹا جا بیٹا ہے حذیفہ 1000 روپیہ لے کے اللہ قبول فرمائے اللہ انہوں حافظ بنائے اللہ پاک دے والد محترم دے رزق دے اندر کاروبار دے اندر برکت فرمائے آپ بلے نہیں اپنا سامنا جی انہیں بھیجیا جی انہوں دی والدہ ہسپتال دعا کر دیو بلا انصاری ہاں جی انہیں اپنے دادے والوں اپنے والدین دی طرفوں بھیجیا جی سنو میں نہیں سمجھ آ رہی لکھ کے انہیں بھیجیا بلے پایتار مان اور بلا مسجد دے بالکل سامنے انہاں دی رہائش ہے 5000 روپیہ بھیجیا اللہ دے گھر واسطے انہاں دی والدہ محترمہ بیمار نے ہسپتال داخل نے دعا کرو اللہ اپنی رحمت نال شفائے کاملہ عاجلہ عطا فرمائے میاں عبد الرحمان او دے ابو جی تے اسماعیل صاحب دے دادا او دے والد صاحب میاں عبد الرحمان اور دادا جان میاں اسماعیل میں جو اس مسجد پہلا جمعہ پڑھایا سی نا تو مینوں میاں اسماعیل صاحب ادوں دے یاد نے بہرحال دنیا تو چلے گئے اللہ پاک انہاں دی مغفرت فرمائے اس مسجد دے نمازی سن مومن سن اللہ پاک انہاں دے درجات بلند فرمائے بچے دی گل سن لو جی ادھر لے آنا بیٹا حاجی مصطفیٰ صاحب حاجی مصطفیٰ صاحب دی پلیٹ لکھو جی حاجی مصطفیٰ صاحب دی طرفوں ماشاءاللہ یہ بڑے سالاں بعد آئے ذرا پوچھو ساڈے پرانے اس مسجد دے نمازی تے پرانے تے جمعہ پڑھن والے کافی دیر ہن وچوں غائب رہے نے تے دوبارہ پھر حاضر ہو گئے نے اللہ پاک ہن انہاں نوں حاضر ہی رکھے ماشاءاللہ انہوں نے اپنی حاضری دا ثبوت دیتا ہے ایک پلیٹ سولر پلیٹ دا انہوں نے اعلان کیتا ہے مسجد واسطے اللہ پاک قبول فرمائے اللہ انہوں نے رزق دے اندر مال دے اندر برکت فرمائے اللہ انہوں نے صحت و سلامتی والی لمبی عمر عطا فرمائے اچھا بچہ کہہ رہا ہے میرے چاچو اویس واسطے دعا کرو اللہ پاک انہوں صحت عطا فرمائے ایک میں آتا ہوں شیما صاحب دیاں جی 2 پلیٹاں لکھو دادی دادے والوں تے والدہ والوں محترم بھائی طارق چیمہ صاحب دی طرفوں 2 سولر پلیٹاں سبحان اللہ اللہ پاک قبول فرمائے کہہ دیو آمین وہ تواڈے آمین کئی جان نال دعاواں کرن نال جے اوندے رہن سلسلہ چلدا رہے تے تواڈا نال حصہ پئی جاندا ہے تا اے ترغیب ہے اللہ پائی طارق چیمہ صاحب دی طرفوں 2 سولر پلیٹاں قبول فرما اللہ انہاں دے دادا جان دادی جان نو جنت دے اندر اعلیٰ مقام عطا فرما اللہ انہاں دی والدہ محترمہ نو ماں جی نو اللہ جنت دے اندر اعلیٰ مقام عطا فرما اللہ ماں جی دے درجات بلند فرما اللہ انہاں دی اہلیہ محترمہ نو صحت تندرستی عطا فرما او ساڈی باجی جان ماشاءاللہ علماء دے بڑے خدمت گزار نے اور اللہ پاک انہاں دے بچیاں نو صحت تندرستی دے اللہ انہاں دے بچیاں نو انہاں دا فرما بردار بنا دے ایک انہاں دی روحانی والدہ جی چیمہ صاحب دی انہوں نے کہ انہوں نے کوئی پیسے جمع کرائے لاکھ روپیہ ماشاءاللہ تو انہوں نے کہا جی 4 پلیٹاں انشاءاللہ وہ آ جائیں بھائی طارق چیمہ صاحب دی روحانی والدہ محترمہ ماشاءاللہ چیمہ صاحب بڑی محبت پیار والے روحانی شخصیت نے انہاں دی روحانی اما جان انہوں نے 1 لاکھ روپیہ چیمہ صاحب نو بھیجیا ہے انشاءاللہ 4 سولر پلیٹاں پہلے ہی دے گیا اللہ نو پیاریاں ہو گئی دعا بھی کر دی انہاں دی طرفوں 1 لاکھ روپیہ آیا ہے اللہ پاک قبول فرمائے کہو آمین اللہ انہاں تے اپنی رحمتاں فرمائے اور اللہ پاک یہ 4 سولر پلیٹاں انہاں واسطے تا قیامت صدقہ جاریہ بنائے تو اڈے کے گزارش ہے جتے کو اپنے کو توفیق نہیں استطاعت نہیں کوئی حالات انہیں نہیں اچھے کوئی کمزور نے کوئی مزدور ہے غریب ہے وہ ترغیب دو اپنے رشتہ داراں دے اندر جڑا کوئی صاحب حیثیت ہے کہ یار اتنے جمعہ پڑھتے ہیں اتنے ضرورت ہے سولر پلیٹاں نے صدقہ جاریہ ہے قیامت تک ثواب ملنا ہے اگر تسی کسی اپنے دوست نو رشتہ دار نو محلے دار نو کہہ کے ترغیب دلا کے سولر پلیٹ لوا دیتی نا انشاءاللہ جنہ لواؤن والے نے ثواب ہے اونا تو انو کہن والے نے بھی ثواب ہے اے رمضان تو پہلو کام ضرور کرو جڑے آپ نے لوا سکتے کسے نو کہہ کے اللہ دے گھر واسطے انشاءاللہ اللہ تانوں جزا دے گا کیا نام بھائی عبد الرحمان صاحب نے اپنی والدہ محترمہ دی طرفوں اور اپنے سسر دی طرفوں اللہ دے گھر دی خدمت کیتی ہے 5000 روپیہ اللہ پاک قبول فرمائے اللہ پاک انہاں تے اپنی رحمتاں فرمائے اللہ انہاں دے رزق دے اندر برکت فرمائے اچھا بھائی احسان صاحب اپنے دادا ابو والوں اللہ دے گھر دی خدمت کر رہے ہیں اللہ قبول فرمائے آ کہہ رہے ہیں 1000 تہاڈی عید ہے میں ایتھے پریشان ہو جانا پیو السلام علیکم جی چلو
ਤੁਹਾਡੀ ਜੇਬੀ 'ਚ ਇੱਕ ਪਰਚੀ ਅੱਛਾ ਅੱਲਾਹ ਪਾਕ ਕਬੂਲ ਫਰਮਾਏ ਉਹ ਪਾਰ ਕਿਸੇ ਪਲੇਟ ਦਾ ਐਲਾਨ ਕਰਨ ਲੱਗਾ ਜੇ ਉਧਰ ਤੁਹਾਡੀ ਸੁਣੋ ਜੇਬ 'ਚ ਇੱਕ ਪਰਚੀ ਹੈ ਜੀ ਉਹ ਪਲੇਟਾਂ ਮੰਨ ਗਿਆ 2 ਖਰੇ ਅੱਛਾ ਹਾਂ अच्छा लो मेरी जेब च पर्ची बड़ी मैनू पता ही कोई नहीं ना अच्छा अच्छा पैसे ना बताएं प्लीज़ मेरी दुआ करें अल्लाह मुझे 2 बेटे दे नेक मेरी 3 बेटियां ਪੁੱਛ ਲਓ ਤੁਸੀਂ ਰੱਖਣਾ ਕਿ ਮਸਜਿਦ ਦੇ मेरा ख्याल है किसी साड़ी मोहतरमा बाजी वालों है पैगाम है उन्हें कहा कि दुआ करो अल्लाह पाक मैनू 2 बेटे दवे ते नेक दवे उन्हें कहा 3 बेटियां ने तो दुआ करो अल्लाह पाक मैनू 2 बेटे अता फरमाए ਆਮੀਨ बाजी जान दे पता नहीं केड़ी आस नाल केड़ी उम्मीद नाल ये दरखास्त भेजी है कोई जुमातुल विदा है दुआ हो जाएगी पता नहीं किदी आमीन कबूल हो जानी है तो साड़ी भैन ते अल्लाह ने अपनी रहमत कर देनी है दुआ करो अल्लाह पाक नेक साले नरीना औलाद अता फरमाए अल्लाह पाक एक नहीं बल्कि जोड़े अता फरमाए बाजी जान ने कहा कि एक बेटी हिफज कर रही है दुआ करो अल्लाह पाक आसानियाँ फरमाए अल्लाह उस बच्ची के नसीब अच्छे फरमाए जामिया सल्फिया वास्ते जे ते एक अपनी मस्जिद वास्ते जो उत्ते लिखे जे बाजी ने कहा कि स्पीकर च ना दस्यो पर उत्ते लिखे ने वो वक्रे वक्रे कर दो जामिया सल्फिया वास्ते ते अपनी मस्जिद वास्ते अल्लाह कबूल फरमाए अल्लाह पता नहीं किन्ने इस घर च तेरे बंदे इहो जे बैठे ने किन्नियां तेरियां बंदियां बैठियां ने जिन्हां दियां गोदां खाली ने अल्लाह महकमा ते तेरे कोल ही है ना तू चावें दवें चावें ना दवें पर तेरे बंदे नहीं गल नूं समझदे जिन्हां भैणां दी औलाद नहीं हुंदी ते ससुराल ताने मेहणे दे दे के मार दिंदे ने जिथे बेटियां होण ताने मेहणे दे दे के मार दिंदे ने हालांकि महकमा ते अल्लाह कोल पुत्र दवे धियां दवे किस दी रज़ा ते अल्लाह महकमा तेरे कोल जिहड़ियां मेरियां भैणां परेशान ने भाई परेशान ने कई बैठे ने मैं किदा किदा नाम लवां अल्लाह अपनी रहमत दे नाल सब नूं औलादे नरीना अता फरमा टाइम बहुत ज्यादा हो गया पार सुनो पार को बंदा एक प्लेट जी माशाल्लाह अपने करियाने वाले अब्दुल रशीद साहब रखा साहब दे भाई अच्छा ਉਹਨਾਂ ਦੇ ਬੇਟੇ ਨੇ ਇੱਕ ਪਲੇਟ ਕਹੀ ਜੀ हाजी अल्लाह रखा साहब करियाने वाले उन्होंने भाई रशीद साहब ਅੱਲਾਹ ਨੂੰ ਪਿਆਰੇ अल्लाह नूं प्यारे हो गए ने उन्होंने बेटे ने एक सोलर प्लेट का ऐलान किया अल्लाह कबूल फरमाए अल्लाह पाक हाजी रशीद नूं जन्नत के अंदर आला मुकाम अता फरमाए अल्लाह उन्होंने बेटे के रिज़्क के अंदर बरकत फरमाए जी 500 रुपया अल्लाह पाक कबूल फरमाए हाजी अब्दुल कदीर साहब बेटा पोता है अच्छा अल्लाह पाक कबूल फरमाए अल्लाह हाजी अब्दुल कदीर को शिफा अता फरमाए अल्लाह इन्हां दे रिज़्क अंदर बरकत फरमाए ਚੌਰੀ ਅਬਦੁल्ला ਦਾ ਭਾਈ ਚੌਰੀ ਰਸ਼ਾਦ ਵਾਲदैन ਦੀ ਤਰਫੋਂ हाजी इरशाद साहब भाई अब्दुल दे भाई उन्हां कोलों 5000 रुपया अल्लाह कबूल फरमाए अल्लाह उन्हां दे वालिदैन ते अपनी रहमतां फरमाए अल्लाह जन्नत के अंदर आला मुकाम अता फरमाए 5000 रुपए जामिया सल्फिया वास्ते ही अपने डॉक्टर यूसुफ साहब ने इत्थे अयूब साहब दे बेटे डॉक्टर अयूब साहब के बेटे डॉक्टर यूसुफ साहब ने 5000 रुपया जामिया सल्फिया वास्ते भेजे अल्लाह कबूल फरमाए तुसी अपनी ज़कात का हिस्सा ते फतराना ये जामिया सल्फिया वास्ते इत्थे जमा करवाना है इंशाअल्लाह तुहाडी अमानत जिवें हर साल जामिया सल्फिया पहुँचती है इंशाअल्लाह पहुँच जाएगी अपना अपना हिस्सा जरूर शामिल करो 1000 रुपया चीमा साहब ने जामिया ਲਈ ਦਿੱਤਾ ਜੀ ਤੇ 1000 रुपया ਜਿਹੜੇ ਭਾਈ ਸਮਾਣੇ ਤੋਂ ਸਤਿਆਣੇ ਤੋਂ ਆਉਂਦੇ ਆ 1000 रुपया सत्याने तो आते अब्दुल कदूस साहब उन्होंने वालों तो 500 रुपया भाई चीमा साहब वालों जामिया सल्फिया वास्ते 1000 चीमा साहब को 1000 हाँ जी उधरों भी 1000 उधरों भी 1000 अच्छा अल्लाह पाक कबूल फरमाए अल्लाह पाक बरकत फरमाए अब्दुल रशीद साहब की प्लेट का ऐलान हो गया ऐलान हो गया जी साहब ने प्लेट एक कही माशाल्लाह अपने नानी नाने तरफों ते दादी दा मलक अब्दुल रशीद का बेटा मलक सैफ उन्हें अपने दादा जान दादी जान नाना जान ते नानी जान वालों एक प्लेट का ऐलान किया अल्लाह कबूल फरमाए आमीन कहो अल्लाह पाक बरकत फरमाए अल्लाह पाक रिज़्क च इजाफा फरमाए अल्लाह पाक मलक अब्दुल रशीद साहब के कारोबार च बरकत फरमाए अल्लाह नूं रिज़्क़े हलाल वाफर अता फरमाए अल्लाह पाक मस्जिद की खिदमत की होर तौफीक अता फरमाए अल्लाह दा साया अपने बच्चों ते इस जमात ते अल्लाह तादेर सलामत रखे 500 रुपया को बचा दे 500 रुपया होर किसी बच्चे दी अल्लाह कबूल फरमाए ਤੁਸੀਂ ਥੋੜਾ ਜਿਹਾ ਹੋਰ ਲਾਓਗੇ ਪਲੇਟਾਂ ਸਾਨੂੰ 4 ਲੈ ਕੇ ਦਿਓ ਤੁਸੀਂ ਆਪਣੇ ਜੀ ਤੋਂ मलक साहब कहते हैं जी प्लेटा जो थोड़ियां हुई ने ये जुमातुल विदा है यार को थोड़ी जी हिम्मत मारो कोई होर बंदा ਆ ਤੁਹਾਡੇ ਪਿਆਰੇ ਭਾਈ ਵਸੀਮ ਸਾਹਿਬ भाई वसीम साहब उन्होंने तरफों 1000 अल्लाह कबूल फरमाए कोई हिम्मत मारो यार थोड़ी जी कोई सज्जे खब्बे तुसी जानते हो केड़ा बंदा साहब हैसियत बैठा कोणी मार के मोटा मार के उनको मनाओ यार ਭਾਈ 4 ਪਲੇਟਾਂ ਖਵਾਓ ਤੇ जमात 4 प्लेटा मलक साहब कहते हैं कर दियो होर औखे सौखे हो गए 1 लाख रुपए का
ਤਕਰੀਬਨ ਟਾਰਗੇਟ 'ਚ ਸ਼ੁਕਰ ਆ 4 ਬੰਦੇ ਇੱਕ ਇੱਕ ਪਲੇਟ ਕਰ ਦਿਓ ਜਿਵੇਂ ਵੀ ਕਰ ਦਿਓ ਇੱਕ ਚੌਰੀ ਨੱਤ ਸਾਹਿਬ ਦੀ ਪਲੇਟ ਲਿਖੋ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਚੌਰੀ ਜ਼ੁਲਫਕਾਰ ਅਲੀ ਨੱਤ ਸਾਹਿਬ ਉਹਨਾਂ ਦੀ ਤਰਫੋਂ ਇੱਕ ਪਲੇਟ ਉਮਰੇ ਤੋਂ ਚਲੇ ਗਏ ਨੇ ਉਹਨਾਂ ਦੀ ਤਰਫੋਂ ਪੈਗਾਮ ਆਇਆ ਬਲਕਿ ਪੈਸੇ ਆ ਗਏ ਨੇ اللہ پاک قبول فرمائے اللہ پاک پائی ذوالفقار دا عمرہ قبول فرمائے اللہ پاک انہوں دے رزق اندر برکت فرمائے اللہ انہوں دے والدین صحت تندرستی عطا فرمائے ایک پلیٹ ماشاءاللہ ہو گئی جی اچھا او بندہ لوکے بیٹھا جی دیکھ لو وہ کہندا بندہ بیٹھا جی اللہ دے گھر وچ انہاں کہا نام نہیں لینا میرا نام لے لو ثواب دا کام ہے روزے وچ چنگی گل ہے چلو یار اللہ پاک جاندے نے جے او چاہندا کہ میرا راز قیامت نوں ہی کھلے ایک پلیٹ دا بھائی نے اعلان کر دیتا ہے تے نال ویلو کڈی فراخ دلی ہے کڈی فراخ دلی ہے ایک پلیٹ ہے پر میرا نام نہیں لینا اعلان نہیں کرنا اللہ پاک قبول فرمائے اللہ تو جاننا اس بھائی نے خفیہ اعلان کیتا ہے اللہ تو خفیہ طریقے دے نال ہی اس ساریاں پریشانیاں دور کر دے ساریاں مشکلاں آسان کر دے رزق حلال کھلا عطا کر دے اللہ قیامت والے دن اللہ اپنے عرش دے سائے تھلے جگہ عطا کر دے ایک پلیٹ دا بھائی انہاں اعلان کرتا 3 رہ گئیاں جے ہمت مارو یار باہر سین دے وچوں کو بندہ ہن کئی ہے نے ایسے بندے ہن میں نام لے لواں تے پھر انہوں اٹھنا پینا ہے تے جی اپنے آپ اٹھ پین تے گل چنگی جی ہن میں نام نہیں لینا جی پھر ماشاءاللہ کی نام بھائی ندیم صاحب ایک پلیٹ دا انہوں نے اعلان کر دیتا ہے اللہ پاک قبول فرمائے بھائی نے پچھلے جمعے سانو پلیٹ دیتی جی خیر جی یار بھائی ایک منٹ بھائی ندیم ہوراں نے پچھلے جمعے بھی پلیٹ دا اعلان کیتا پلیٹ دیتی اس جمعے پھر اللہ پاک قبول فرمائے اللہ رزق اندر برکت فرمائے کہہ دیو آمین اللہ پریشانیاں دور فرمائے اللہ دنیا آخرت دے اندر عزت عطا فرمائے اللہ قیامت والے دن نبی پاک دے اتھوں حوض کوثر دا جام نصیب فرمائے کی نام ہاں ماشاءاللہ پائی رہی ہے نام رہن دیو ایک پلیٹ ہو گئی اللہ قبول فرما انہاں نوں سانوں نام ہوندا ہے نا انہیں کیویں لکھون گے ساڈے کولوں اللہ پاک قبول فرمائے کہہ دو آمین اللہ پاک انہاں دے رزق اندر برکت فرمائے اللہ پاک دنیا آخرت دیاں تمام پریشانیاں دور فرمائے 3 ہو گئیاں جے رہ گئی جے ایک پیسے روگے شاہ کی گل میں ہائی جانے تے پلیٹاں دا تے ایک رہ گئی جے جلدی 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 کیڑا بندہ ہے نا لکھا لو فٹافٹ ہاں دے پاویں شام نوں دیو تے پاویں کل نوں دیو او لو جی ماشاءاللہ ماشاءاللہ جی میں بھائی دا نام بھول گیا تے پوچھ لو انہاں نوں لو جی تسی بھول گئے انہاں فائدہ چکیا انہاں نے بھولے رہو نہیں ماشاءاللہ پوچھو انہاں نوں ساڈے دوست آ تے اس مسجد دے ماشاءاللہ جمعے دے پکے نمازی نے ایک عرصے تو اسی ایریے چ بیٹھے ہاں میں انہاں نوں ویکھنا وا اللہ پاک قبول فرمائے انہیں ایک پلیٹ دا اعلان کر دیتا ہے اللہ پاک انہاں دے رزق اندر برکت فرمائے مال اندر برکت فرمائے اللہ پاک انہاں دیاں تمام پریشانیاں دور فرمائے آلو جی 2000 روپے بھائی نے دتا جی تے دسو جی کی نام تو بھائی اویس صاحب 2000 روپے دا اللہ قبول فرمائے اللہ پاک انہاں نوں اور انہاں دے بھائی نوں نیک صالح نرینہ اولاد عطا فرمائے کہہ دو آمین میں دیکھے دعا کیتی اللہ جنہاں دیاں خود گوداں خالی نے اللہ کسی نوں خالی نہ موڑی اللہ سب تے اپنی رحمتاں فرما اور بھی کوئی بندہ اور کوئی نہیں جی کام پورا اچھا ہو گیا ہاں 4 پلیٹاں کہیاں سی وہ ہو گئیاں نے اللہ پاک قبول فرمائے میں وکری بیماری لگی رہی یار کھلویا یارو میری دادی بھی میرے واسطے بڑیاں دعاواں کر دی رہی ہے میری نانی بھی میرے واسطے بڑیاں دعاواں کر دی رہی ہے ساری پلیٹاں لکھا میرے نانے تے ماشاءاللہ میری پیدائش واسطے بڑیاں دعاواں کیتیاں سن اب 1000 روپیہ میرے نانے والوں 1000 روپیہ میری نانی والوں 1000 روپیہ میرے دادے والوں 1000 روپیہ میری دادی والوں 1000 روپیہ میرے ابو والوں اللہ پاک قبول فرمائے اللہ پاک انہاں تے اپنی رحمتاں فرمائے اللہ پاک انہاں دے درجات بلند فرمائے مینوں اللہ پاک ہے تے میں گناہ گار ہاں پر اللہ انہاں دا صدقہ جاریہ بنائے عید دا ٹائم کہندے جی کنے بجے عید ہوئے گی رات فجر دے نال 7:30 لیٹ 7 ٹھیک 7 عید الفطر دی نماز انشاءاللہ 7 بجے چھوٹی عید ہے کہڑا جا کے قربانی کرنی ہے ذرا تسلی نال تیار ہو کے سیویاں سویاں کھا کے ٹھیک ہے نا ہاں آپ گھروں گھر ہی کھاؤ ساڈے واسطے بھاویں نہ لے آئو ہاں سیویاں کھا کے بچیاں نوں تیار کر کے سکون نال تسلی نال جے موسم ٹھیک ہویا اوتھے لے لو جتھے تہاڈا دل ایتھے دھوپ زیادہ ہو جاندی ہے گرمی ہو جاندی ہے پھر نویں کپڑے پا کے نا بیبیاں کولوں تے میریاں باجیاں کولوں
بہنا مشکل ہو جاتا گرمی کے اندر، تو پکھیاں کا انتظام بھی نہیں ہوتا. چلو اتنے مسجد کے اندر ہی پڑھ لواں گے انشاءاللہ. عید الفطر کی نماز اس مسجد کے اندر 7 بجے ادا کی جائے گی. مختصر نماز، خطبہ اور دعا. تمہیں پتہ ہی ہے کہ سابقہ روٹین دا ادھے گھنٹے میں کام مک جاتا ہے. اللہ پاک قبول فرمائے. جامعہ سلفیہ واسطے بھائی عبدالرزاق صاحب اور بھائی محمد رمضان انصاری عرف جانا کباڑیا باہر کھڑا ہوئے گا. پار انصاری بھی ہے. جنہوں مرضی جامعہ سلفیہ واسطے فطرانے دے زکاة دے پیسے دے دیو انشاءاللہ تہاڈی امانت پہنچ جائے گی. تے فطرانہ علماء کرام نے نا گندم دے حساب نال کسے کیا 350 کسے آکھیا 400 کسے کتنے. تے اسی سارا سال صرف گندم نہیں کھاندے انجی ہے. اسی چول بھی بڑے کھانے ہیں، اسی برگر بھی بڑے کھانے ہیں، ہاں پیزے بھی کھانے ہیں، ایس کریم بھی کھانے ہیں، خورے کی کچھ کھانے ہیں. یہ سارے چاہوں پایا کرو. میرا خیال ہے فی کس 500 روپیہ ٹھیک ہے نا؟ کوئی بہت زیادہ تو نہیں نا کیا دیتا. انجھے مولانا قاری عبدالرحیم کلیم صاحب حافظہ اللہ انہوں دا بیان آیا ہے کہ جڑے بندے اپنے نام نال سیٹھ، نواب، رانا، چیمہ، چٹھا یہ لکھواؤندے نے وہ 3600 روپیہ فطرانہ دین گے. بہرحال کم از کم میرا خیال ہے 500 روپیہ مناسب ہے. 500 روپیہ میرا گندم دا صاحب نہ رہو سے بڑا کچھ کھانے اللہ دیاں بڑیاں نعمتاں نے. سارا رمضان کھجوراں کنیاں کھادیاں نے. جے کھجوراں دے صاحب نہ دیو تو کنے بنتے جے. سموسے نہیں چھڈے، پکوڑے نہیں چھڈے، ککھ نہیں چھڈیا سی. بہرحال 500 روپیہ ویسے کم از کم جو ہے نا وہ علماء نے 350 بھی کیا ہے. اگر کوئی بہت زیادہ ماڑا ہے، مزدور ہے، غریب ہے، کرایہ دار ہے، ڈنگو ڈنگی مسا گزارا ہوتا ہے 350 بھی دے دے. لیکن عام نارمل جو انسان مسلمان ہے نا وہ 500 روپیہ فی کس دے. اللہ پاک زیادہ دین دی توفیق عطا فرمائے. جی بھائی ابو سفیان صاحب نے کسی دوست نے فون کیتا ہے انہیں 5000 روپیہ بھیجے. اللہ قبول فرمائے. اللہ پاک انہوں نے رزق کے اندر برکت فرمائے. 500 روپیہ بھابی والوں جی. 500 روپیہ ساڈی بھابی کہ تہاڈی؟ اچھا میں نواں ویاہ ہویا نا اب 500 روپیہ بھابی والوں دیتا. اللہ پاک قبول فرمائے. 500 انہوں نے تہاڈی بھابی 500 روپیہ ساڈی بھابی والوں تے 500 روپیہ انہوں اپنی بھابی والوں. اللہ پاک قبول فرمائے. اے دعاواں دیاں درخواستاں نے. کر دیو جی شاہ حج دیکھی جو جڑی ہو. کسی کا میرے والدین فوت ہو گئے نے یونس صاحب کمال پور والے. اللہ پاک انہوں نے والدین دی مغفرت فرمائے. آمین کہی دو. کل بروز ہفتہ اسے مسجد دے اندر صبح 10 بجے خواتین دا پروگرام ہے. ماما بہنا کی گزارش ہے ضرور پہنچو. میرا بھائی محمد قمر جنوبی کوریا ہوندہ ہے اتھے اپنی نوکری دے سلسلے سے کیا ہے پریشان ہے. دعا کرو اللہ پریشانی دور فرمائے. کسی کہا کہ میری بہن دی اولاد نہیں ہے وہ دے واسطے دعا کرو اللہ پاک ساڑی اس باجی اس بہن نیک سالے نرینہ اولاد عطا فرمائے. اللہ انہوں دے بھائی نو شفائے کاملہ عاجلہ عطا فرمائے. کسی کا نانی اماں فوت ہو گئی ہے دعا کرو اللہ پاک انہوں دے اپنے رحمت عطا فرمائے. کسی کا میرے بیٹے واسطے دعا کرو 1 سال تو بیمار ہے اللہ پاک شفائے کاملہ عاجلہ عطا فرمائے. کسی کا 3 سال پہلوں جوان بھائی دی وفات ہو گئی جی دی شادی سی تے بڑا دکھ ہویا ہے سکون نہیں ملتا. دعا کرو اللہ پاک انہوں دی مغفرت فرمائے. اللہ پاک تمام جو دکھ نے غم نے پریشانیاں نے اللہ دور فرمائے. ملک حنیف صاحب دا بیٹا ملک اعظم دعا کرو اللہ انہوں نے بھی اپنی رحمت نال شفائے کاملہ عاجلہ عطا فرمائے. ایک میں بھول گیا جی وہ تہاڈا ایک جڑا جانا کباڑیا اودی پلیٹ لکھاونی انہوں تو پوچھو جانا کباڑیا. ہاں جی بھائی ملک محمد رمضان انصاری عرف جانا کباڑیا. ایک پلیٹ انہوں والوں ملک صاحب دی ڈیمانڈ ہے. ملک تاج والوں ملک تاج بیٹھا ہوا کتنے اٹھے. ہاں جی پچھلے جو میں کیا پلیٹ کہہ دیئے تہاڈی تو جی انہوں دی ملک تاج صاحب دی طرفوں ایک پلیٹ اللہ پاک قبول فرمائے. وہ بونس ہی ہے یار جماعت الوداع کہہ دو آمین. اللہ پاک قبول فرمائے. ملک صاحب دی ڈیمانڈ ہے کہ بھائی رمضان انصاری والوں ایک پلیٹ ہونی چاہیے. میں پیغام انہوں تک پہنچا دیتا ہے. اللہ پاک ہمت دوے توفیق دوے اللہ پاک قبول فرمائے. دادی دادے دی والدین دی تے چاچو بھی فوت انہاں دے ہوئے آ تھوڑی دیر کنا دے شاہ جی دے دادا جان دادی جان چاچو جان اللہ پاک جتنے بھی انہاں دے بڑے فوت ہو گئے ابا جان اللہ پاک سب دی مغفرت فرمائے. اللہ پاک انہاں دے درجات بلند فرمائے.
کل 27ویں رات ہے. کل انشاءاللہ ساری اس مسجد کے اندر حضرت مولانا بشیر احمد خاکی صاحب نماز تراویح تو بعد درس قرآن و حدیث بیان فرمان گے. اب آپ کی گزارش ہے ان راتوں کے اندر ضرور اللہ کے گھر آیا کرو, حاضری دیا کرو, اللہ کے گھر وقت دیا کرو. اللہ پاک قبول فرمائے. ماشاءاللہ مولانا بشیر احمد خاکی صاحب بڑے دبنگ خطیب نے, سارے احباب کے گزارش ہے کہ ضرور پہنچے ہو. اللہ پاک تمہیں توفیق عطا فرمائے. اللہ پاک انہوں کا آنا قبول فرمائے. 2500 اپنے سسر کی طرف ماشاءاللہ 2500 دادی دادے. بھائی عمران صاحب کہہ رہے ہیں کہ 2500 روپیہ اپنے سسر بنو. یہ 2500 کا کی حساب ہے, کوئی 3250 تو کرنا سی. دوبارہ لگا جی. ہاں 2500 روپیہ اپنے سسر بنو تے 5000 روپیہ جیتا نا کہ 2500 سسر والوں تے 2500 اپنے دادا جان والوں. اللہ پاک قبول فرمائے. اللہ انہوں دی مغفرت فرمائے. اللہ پاک انہوں دی درجے بلند فرمائے. کیونکہ سہریاں نال پیار ہوئے تے اجدا ہوئے, دنیا تو چلے بھی گئے نے تے پھر بھی دعاواں کرواؤں دے نے تے پیسے دے دے نے. اللہ پاک قبول فرمائے. الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله. اگلے جمعے رمضان چلے جانا ہے پر ساڈا اسلام جانا. اسی اسی طرح ہی مسلمان رہنا ہے جیسے اسی اج مسلمان ہاں. جمعہ پڑھنے اسی طرح آتے رہو. موسمی تے رمضانی مسلمان نہ بنو, ایمانی مسلمان بنو. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب و ترضی. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. سارے باپ مل جاؤ, سب درست کر لو. عرب کے پار بلانے کی گزارش ہے کہ باہر رہو. اب آپ نمازیاں واسطے نماز کا اہتمام کرو. جگہ نا جن جگہ ملتی ہے سب بندی کر لو. سبا دی درستگی نماز کا حصہ ہے. اب آپ انتظامیہ بعد دے تر جماعت کروا کے نماز پڑھ لیں, انشاءاللہ ثواب مل جائے گا. لیکن جو اللہ کے گھر سے مہمان نے انہوں کی نماز کا اور جماعت کا خیال رکھو. پیچھے تک انتظامات دیکھو. اللہ پاک توفیق عطا فرمائے. اللہ اکبر. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. قد افلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام علیکم ورحمۃ اللہ. السلام علیکم ورحمۃ اللہ. الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم اشفنا واشف جميع مرضانا ومرضى المسلمين. اذهب الباس رب الناس اشف انت الشافي لا شفاء الا شفاءك شفاء لا يغادر سقما. ربنا اغفر لنا وللوالدين. ربنا اغفر لنا وللوالدين. ربنا اغفر لنا وللوالدين ولأساتذتنا ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات. اللهم تقبل منا صيامنا وقيامنا وصلاتنا. اللهم أجرنا من النار. اللهم أجرنا من النار. اللهم أجرنا من النار. اللهم إنا نسألك الجنة الفردوس. اللهم إنا نسألك الجنة الفردوس. اللهم إنا نسألك الجنة الفردوس. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم ارحمنا أهوالنا ولا تنظر إلى سوء أعمالنا. اللهم اقض حاجاتنا وحاجات المسلمين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك